تو بڑے بڑے مصائب اور تکالیف اور آزمائشاں دے اندر اللہ دے پاک پیغمبر نو گھیریا گیا۔ کسی وقت کوئی منصوبہ، کسی وقت کوئی منصوبہ، کسی وقت کوئی نواں معاملہ، شب و روز اللہ دے رسول پاک دی مخالفت دے اتے قوم لگی رہ گئی، مگر اللہ دے پیغمبر نے ڈٹ کے مقابلہ بھی کیتا اور اللہ دی توحید دا پیغام بھی عام فرمایا۔ حتیٰ کہ ایک موقع ایسا آیا کہ نبی علیہ السلام دے اتے پریشانیاں اور آزمائشاں جڑیاں بہت زیادہ آئیں۔ نبی علیہ السلام دا چچا ابو طالب جڑا ہا انجے تاں کفر دے اتے او دی موت ہوئی، مگر وہ پھر بھی نبی علیہ السلام دا لوگاں دے سامنے دفاع اس انداز نال کردا ہے کہ میرے بھتیجے نو کوئی تکلیف، لیکن قوم دی آر ہے کہ ہو جائیں کہ آخر وقت تک اسلام قبول، انہیں تصدیق بھی، تائید بھی تے ایک ظاہری معاونت بھی، لیکن کلمہ پڑھ کے مسلمان نہیں ہویا۔ اللہ دا کرنا ہویا، وہ بھی فوت ہو گیا، اور نبی علیہ السلام دا ابتدائی دور جڑا ہے ہر لحاظ نال ایک بہت بڑا تعاون اور ساتھ اور رفاقت جڑی ہے وہ حضرت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی۔ تو حضرت اما خدیجۃ الکبریٰ بھی فوت ہو گیا، اور قریب دیاں ایک گلاں ہیں ادو اللہ دے پاک پیغمبر نو مکے علیہ نے اتنا ستایا کہ کوئی گل منن واسطے تیار، تو نبی علیہ السلام نے طائف دی طرف رخ فرمایا کہ متن طائف دے کوئی لوگ سمجھدار ہون تے میری گل سن کے تے او اسلام قبول کرن۔ اللہ دے پیغمبر طائف والے پاسے گئے تا انہوں نے انہاں نالوں زیادہ اللہ دے پیغمبر نو ستایا، حتیٰ کہ اس سردار جڑے ہان او اپنے چھوٹے بچیاں نو اولاد نو انہاں آکھیا چنجیلے پتھراں دیاں جھولیاں بھر کے چٹو محمد الرسول اللہ دے وجود مقدس نو، پتھر مارو، ماں تے باپ جڑے نا اولاد نو کنڈ تے تھاپڑے مار کے تے ونجو محمد الرسول اللہ نو مارو۔ تو اللہ دے پاک پیغمبر طائف کولو بھی زخم کھا کے بدن چور چور کرا کے لو لہان ہو کے اللہ دے پاک پیغمبر پیچھے واپس لوٹے۔ تو جڑے ویلے اللہ دے پاک پیغمبر طائف تو واپسی آئے، انج سمجھو گویا کہ آزمائشاں اور امتحانہ نال اور غم دے پہاڑ محمد الرسول اللہ دے وجود مقدس دے اتے آ گئے، اتنی غم دے بوجھ آ گئے کہ جس دی کوئی انتہا نہیں۔ تو اس ویلے اللہ نے فرمایا کہ ہون اسا اپنے پیغمبر دے غم ہلکے کرنن، تے وہ کنے ہلکے کرنن؟ اللہ نے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا
من المسجد الحرام۔ اللہ پاک نے اس ویلے اپنے بندے محمد رسول اللہ نو معراج کرایا، آسماناں دی سیر چا کرائی۔ اللہ نے اپنے پیغمبر نو مکے کولوں کھین کے بیت المقدس توڑی، اے بھی اللہ نے سیر کرائی تے ول بیت المقدس تو پہلا آسمان، دوجا آسمان، تریجا، چوتھا، پنجواں، چھواں، ستواں، حتیٰ کہ سدرۃ المنتہا توڑی، اتا توڑی اللہ نے اپنے پیغمبر نو سیر کرائی کہ محمد رسول اللہ دے غم جڑے آئین ہلکے ہو ونجن۔ قوم اللہ دی توحید علیہ مسئلے دی وجہ کلو اتنا اللہ دے پیغمبر نو ستیں دی کھلوتی ہے، ایڈیاں تکلیفاں محمد رسول اللہ نو تا قوم دین دی پئی ہے۔ اسے مسئلہ توحید دی وجہ کلو او پتھر مارن دے اتے بھی تل گئے، او فتوے لاؤن دے اتے بھی تل گئے، بپتیاں بھی کسیندے رائے گئے، شاعر تے مجنون بھی آدھے رائے گئے، کہیں ویلے ساحر تے کہیں ویلے مسحور بھی آدھے رائے گئے۔ اس وقت اللہ نے فیصلہ فرمایا اپنی قدرت دے انداز نال کہ اساں اپنے بندے دے دل وچوں غم نو کڈنا ہے تے اونوں ہلکا کرنا ہے۔ یہ وجہ ویکھ لاؤ کہ سورہ بنی اسرائیل دی ابتدا ہوندی پئی ہے، یہ پہلی آیت سورہ بنی اسرائیل دی، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ یہ پہلی آیت سورہ بنی اسرائیل دی، یہ واقعہ اسراء جڑا ہویا ہے۔ اس تو پیچھے سورہ النحل موجود ہے تے سورہ النحل دے آخر دے اندر ویکھ لاؤ، اس وجہ واسطے اللہ نے اپنے پیغمبر نو تسلی دیتی، صبر دیوایا اپنے پیغمبر نو، کیا توجہ ہے، صبر دیوایا، تسلی دیتی۔ او کیویں؟ او جڑے ویلے تکلیفاں دیندے پیان اللہ نے فرمایا وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ، توجہ ہے، توجہ کرا، وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ وَلَا تَحْزَنْ عَلَيْهِمْ وَلَا تَكُ فِي ضَيْقٍ مِّمَّا يَمْكُرُونَ إِنَّ اللَّهَ مَعَ الَّذِينَ اتَّقَوْا وَالَّذِينَ هُمْ مُحْسِنُونَ۔ اللہ پاک فرماندے آئین اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ، وَاصْبِرْ، اے تکلیفاں دیویں تے تو کیا کر میرا پیغمبر، بولو وَاصْبِرْ، اے تکلیفاں دیویں تے تو صبر کر میرا محمد الرسول اللہ، وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ، کیونکہ تیرا جیڑا صبر ہے وہ اللہ دی توحید واسطے صبر پیا ہوندا ہے۔ اے پتھر مارن تا تو صبر کر کے میری توحید نو چھوڑے کوئی نہ، اے فتوے لاون تا تو صبر کر کے میری توحید نو چھوڑے کوئی نہ، تے میرے پاک پیغمبر ولا تحزن علیہم، ہے توجہ، ولا تحزن علیہم، میرا پیغمبر انہاں دیاں تکلیفاں دے اتے، انہاں دیاں مصیبتاں دے اتے، انہاں دیاں پریشانیاں دتیاں ہویاں جڑیاں اس دے اتے غم نہ کرو میرا سونا محمد رسول اللہ،
او شالا کدی نہ مغموم ہوویں او میرا پیغمبر محمد رسول اللہ 14 طبق دی کائنات دے لائن لاٹاں دے سردار محمد رسول اللہ او میری کائنات دا بنرا تے سہرا پیغمبر محمد رسول اللہ اے تکلیفاں دیندے پین تے دیندے رہن میرا پیغمبر مگر میں تے کو آپ تو تسلی پیا دینا ولا تحزن علیہم ولا تک فی ضیق مما یمکرون میرا پیغمبر اے جو مکر تے منصوبے تے تدبیراں کردے پیاں انہاں دی وجہ کولو تیرا سینہ نہیں تنگ ہونا چاہیدا میرا پیغمبر تو صبر کیتی رکھ کیوں اے اگو علت اللہ پاک نے بیان کی تھی اللہ فرماندے نے جیڑیاں شرارتاں کر دے پائیں اے جو مکر دے منصوبے کر دے پائیں انہاں نو کرن دیو میرا پیغمبر ان اللہ مع الذین اتقوا پکی گل ہے اللہ پاک انہاں دے نال اللہ پاک انہاں بندیاں دے نالے کیڑے بندے اللہ فرما دین ان اللہ مع الذین اتقوا جیڑے بندے بچ گئے کیا جیڑے بندے بچ گئے کیڑی شے کولو بچ گئے شرک کولو بچ گئے کفر کولو بچ گئے جیڑے شرک تے کفر کولو بچ گئے اللہ فرماندے نے سن لو میرا وعدہ ہے جو اللہ انہاں دے نال جیڑے شرک کولو بچ گئے اللہ انہاں دے نال اللہ انہاں دے نال یعنی اللہ دی معاونت نال اللہ دی نصرت تے امداد انہاں دے نال اللہ دی حفاظت انہاں دے نال پیاں تے اے اللہ دا قانون ہے نمبر 2 والذین هم محسنون تے پکی گل ہے او بندے ہوندے وی ایہو جن کے جڑے دلوں مخلص ہوندے ہیں اوہی شرک کولوں بچ سکدے ہیں اوہی کفر کولوں بچ سکدے ہیں جڑے دلوں مخلص ہیں تے تہاڈا کیا خیال ہے 14 طبق دی کائنات دے سارے مخلصین نوں اکٹھا کر لاؤ سارے جڑے ہیں مخلص تے محسن نوں اکٹھا کر لاؤ سب تو اول نمبر دا مخلص تے محسن اگر ہے تو محمد الرسول اللہ آکھو چا صلی اللہ محمد الرسول اللہ تو ودھ کے تا کوئی مخلصہ کوئی محسن ودھ کے تا کوئی نہیں ہو سکتا اس واسطے اتنا جو غم کٹھے ہو گئے اللہ نے تاں کر کے تسلی دیتی اپنے پیغمبر نو اما خدیجہ الکبریٰ دے وفات تے فراق دا غم وی نہ لئی وہ چچا بھی فوت ہو گیا او دے فوت ہون دا غم نہ آئی اللہ دے پیغمبر نو او دے کفر دے اتے مرن دا غم آئی اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نو تے ادو طائف علیاں بھی پتھر مار کے اللہ دے پاک پیغمبر دے وجود مقدس نو زخمی کر دیتا ہے سارے غم کٹھے ہوئے کھلوتے آن اس ویلے اللہ فرما دے نسا کے کیتا ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا توجہ کرائے اساں اپنے بندے نو سیر کرائی کیا سیر کرائی تے کداں رات نو سیر کرائی رات دے ایک حصے دے اندر اللہ نے سیر کرائی اپنے بندے محمد الرسول اللہ نو ہن ایک تاں اللہ نے ابتدا سبحان دے نال کی تھی کس دے نال اس واقعے تے کسے دی ابتدا سبحان دے نال کیتی ہے جیڑا اس طرف اشارہ پیا ملدا ہے سبحان کولو کہ اے کوئی ایویں عام گل نہیں
یہ کوئی عام واقعہ نہیں، ایک بہت بڑا معجزہ ہے۔ اس وجہ واسطے سبحان دے نال شروع کیتا ہے، تے نال دے نال سبحان دے نال اس واقعے نو اس واسطے شروع کیتا ہے تاکہ دنیا دے اندر متا کوئی اے سوچن لگ ونجے جو محمد الرسول اللہ تا آپ مختار کل، محمد الرسول اللہ تا آپ کار ساز مطلق ہے۔ اس وجہ واسطے جڑے ویلے خیال ہو یا تا ستے آسمانہ تو ہی اتے محمد الرسول اللہ تشریف گھن گئے۔ اللہ نے سبحان دے نال شروع کر کے اس گل دے شبہ نو ہی دور کر دیتا۔ محمد الرسول اللہ اپنے کمال نال اتے نہیں گئے بلکہ کس دے کمال نال گئے؟ بولو اللہ دے کمال نال۔ اللہ نے اپنے بندے نو سیر کرائی، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام۔ توجہ کرائے، اے جڑا معراج ہویا ہے اے جسمانی معراج ہویا ہے محمد الرسول اللہ دا وجود مقدس جسد انسری دے نال، اس انسری وجود مقدس دے نال اللہ نے اپنے پیغمبر نو اتاں دی سیر کرائیے۔ اے روحانی معراج دی گل نہیں پئی ہوندی۔ کچھ ایہو جے بھی لوگ موجود ہیں کہ جڑے محمد الرسول اللہ دے جسمانی معراج دے منکر ہیں، وہ آدھے روحانی معراج تا ہویا ہے مگر جسمانی معراج نہیں ہویا۔ تو گل سمجھ لو، جسمانی معراج دا انکار سب تو پہلے مکے والے مشرک نے کیتا ہے۔ کہیں کیتا ہے؟ بولو مکے والے مشرک نے کیتا ہے، ابو جہل نے کیتا ہے انکار۔ اس واسطے خیال کرائے کوئی ہو جائیں غلط قسم دے عقیدے دے اندر متا کوئی جال دے اندر پھساون دی کوشش کرے تے اہل سنت والجماعت تو بندہ خارج نہ ہو کھلوے۔ لہذا گل یہ ہے محمد الرسول اللہ دا معراج جسمانی ہویا ہے، تے جے جسمانی معراج دا انکار کرے سی تا گویا کہ محمد الرسول اللہ دی عزت شان دا گویا کہ وہ بندہ منکر ہے۔ ہن مختصر جی گل لے آئے، اللہ پاک نے ایک ایسی برق رفتار سواری بھیجی ہے اپنے کولوں، جبریل امین سواری گھن کے آ گئے۔ اللہ دے رسول پاک نو جڑے ویلے آ کے اٹھایا ہے، سواری دے اتے سوار کیتا ہے، اللہ دے پاک پیغمبر نے خود فرمایا ہے جتھے تونی او سواری دی نظر پندی آئی اتھے او دا قدم لگدا۔ ایڈی سواری تیز، اس واسطے انہوں براق آکھیا گئے۔ کیا براق؟ اے براق برق کولو اگر گھدا ونجے تا برق بجلی نو آدن، بجلی چمکے تے چوکھی دیر لگ دیئے۔ انہیں گویا کہ ایڈی تیز سواری اللہ نے دیتی۔ اللہ دے پاک پیغمبر سوار ہو گئے، بیت المقدس پج گئے۔ جڑے ویلے بیت المقدس پجے اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں میں جڑے ویلے بیت المقدس پجاں اتھے میرے پجن تو بعد وال اے بھی اتھے آیا کہ اللہ دے پاک پیغمبر نے اپنی سواری نو بن دیتا ہے۔ کیا؟ سواری نو بن دیتا ہے۔ اے دے اندر محدثین نے فرمایا ہے اے دے تو اشارہ پیا ملدا ہے کہ احتیاط جڑی ہے وہ کیا ہے؟ توکل دے خلاف۔ بولو اے احتیاط کرنا اے توکل دے منافی کوئی نہیں ہے۔ اللہ دے پیغمبر نے سبق دیتا ہے جے چھوڑ دے منہا تا کیا اس سواری نو اللہ کی دہیں رولن دے وے ہا، مگر بند دیتا ہے تو سبق دیتا ہے۔ ہر معاملے دے اندر احتیاط ہونی چاہیے ہے۔ بہرحال سواری نو بند دیتا ہے، اگاں گئے اللہ دے پیغمبر فرماندے ہیں اذان ہون لگ گئی، لوگ جمع ہون لگ گئے۔ میں ڈٹھا ہے لوگ جمع ہوندے پئے، جڑے ویلے لوگ جمع غفیر ہو گئے ہن انہیں محسوس ہون لگ گئے کہ ہر کوئی انتظار دے اندر لگا ہویا ہے
کہ کون امام آندا ہے مصلی امامت دے اتے تے آ کے تے او نماز پڑھاوے۔ اللہ دے پیغمبر فرماندے آئے تاں جو پتہ لگا ہے جبریل امین نے میرے ہاتھ کو پکڑیا ہے تے پکڑ کے گھن گئے مینوں مصلی امامت دے اتے تکبیر آکھی گئی، میں اس ویلے نماز پڑھائی ہے جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے نماز پڑھا کے دیے۔ پیچھا جڑے ویلے ہٹن لگے جبریل امین نے پوچھا اللہ دے پاک پیغمبر جی کیا پتہ لگا ہے جو تواڈے پیچھے نماز پڑھن والے اے کون ہیں؟ اللہ دے پیغمبر نے فرمایا نہیں مینوں تا نہیں پتہ جو اے کون ہیں۔ اس ویلے جبریل امین نے آکھیا اللہ دے پاک پیغمبر جی تواڈے پیچھے اللہ دے پیغمبران اللہ نے انبیاء کرام نو مثالی اجسام دے کے اتھے بھیج دیتا تے انہاں دی امامت اللہ نے تواڈے کولوں کرائی ہے۔ سمجھ آئی کہ نہیں؟ تمام انبیاء دی امامت اللہ دے پیغمبر نے کرائی۔ اچھا پھر ایک اور سوال ہوندا ہے کہ بیت المقدس دے اندر اللہ نے کیوں ساریاں نو کٹھا کیتا ہے؟ کہ اور جگہ تے بھی تا اللہ کٹھا فرما سکدا ہے مگر بیت المقدس دے اندر اللہ نے کٹھا کیتا ہے او اور بھی حکمت موجود مگر ایک اے ہے او دے وچوں کیونکہ مکے والے جڑے ہون او اپنا تجارت جیڑی کردے ہون او انہاں دی تجارت دا اکثر سفر جڑا ہے او ادھر ہی ملک شام دے اندر آئی تے بیت المقدس بھی ملک شام دی دھرتی دے اتے موجود۔ اس وجہ واسطے اللہ پاک نے بھیج دیتا ہے تے ساریاں نو اتھے کٹھا کرا دیتا ہے بیت المقدس دے اندر تاکہ اے معراج دا واقعہ تے سفر دی ابتدا جڑی تو ہوندی پئی ہے یہ مارکا ادے آول تے انہاں نو ادو تصدیق تے تائید ملے محمد رسول اللہ دے اس معراج والے واقعے تے اس معجزے دی تاکہ انہاں نو تائید یقین ہو جاوے کہ واقعی اللہ نے محمد رسول اللہ نو معراج والا معجزہ بھی اللہ پاک نے دیتا ہے۔ تو بہرحال اتھوں وال اتاں دا سفر شروع ہو جائے اللہ پاک نے اسے واسطے سمجھا دیتا ہے کہ ویکھ لو میں اپنے پیغمبر نو اتنا شان تے مقام دیتا ہے۔ جبریل امین گھن کے محمد رسول اللہ نو اتاں ٹر پائے پہلے آسمان دے اتے پج گئے اجازت طلب کی تھی گئی ہے اگو پوچھنا ہوندا ہے جو کون اگو جواب ملتا ہے کہ میں جبریل امین ہاں۔ اچھا تواڈے نال کون آئے تو اگو جواب ملیا کہ میرے نال محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آئے۔ پہلے آسمان دا دروازہ کھل گیا ہے یہ کھلیا ہے تو اتھا باب آدم پیغمبر دے نال ملاقات ہو گئی ہے محمد رسول اللہ دی۔ ہون اتھے گل ہور سمجھ لو مسئلہ سمجھ لو قرآن و حدیث دے سناون دا مقصد ہوندا ہے او دے وچوں مسئلہ سمجھنا تے اس دی سمجھ دے بعد او دے اوتے عمل کرنا تے تاکہ ثمرہ تے نتیجہ مرتب ہو جاوے۔ ہمیشہ تانوں آدا ہونا واقعے تے قصے یا سر دی جس دے اندر نہ بیٹھے کرو ورنہ سر دی جس دے اندر وڈیاں وڈیاں قوماں ماریاں گئے کناں دی چس تے کناں دی لذت وچ بڑے بڑے لوگ ماریے گئے۔ اے عادت نہ بناؤ سمجھ آئی اے عادت نہ بناؤ قرآن نو سمجھو تے وت عمل کرو تے مگر شرط بھی ہے اللہ شالا قرآن دی سمجھ دے وے تے اے بھی دعا کیتا کرو اللہ شالا مولویاں نو قرآن سمجھ کے جٹاں نو قرآن سمجھاون دی توفیق بھی دے وے۔ مولوی پہلے تا قرآن سمجھدا نہیں جے سمجھ ونجے تا ول جٹاں نو قرآن کھول کے واضح کر کے قرآن سڑیندا کوئی نہیں قرآن دا مسئلہ دسیندا کوئی نہیں کیوں جو دساں تا میرے حلوے بند ہوندے جے صحیح دساں تا میرا تا جناب تحفے بند ہوندے میرے تا چندے بند ہوندے تے میری زندگی دا تا سارا متمع نظر او ای ہوئے انجھے ہے کہ کوئی مولوی سے واسطے پردے پیدا نا مگر اے ود قدرت دا نظام ہے ساری کوئی فطرتی ایسی الحمدللہ اللہ دا شکر ادا کرندے اللہ نے بنا دیتی تو انہوں پرانے ساتھیاں نو یاد ہے ایہو ممبر ہے امانت والد مرحوم اس جگہ دے اتے بار بار تو انہوں فرماندے ہوندے ہاں اسا مرچاں کھا کے تک گزارا کر سکتے ہیں مگر اللہ دے قرآن نال تے اللہ دی توحید نال تے پیارے پیغمبر دے فرمان نال تے صحابہ دے اقوال نال غداری
نہیں کر سکتے۔ مسئلہ ساڈا قرآن تے حدیث والا ہونا ہے۔ کہیں دی مرضی جو انہوں چنگا لگے تو منے، جے کہیں دی مرضی نہ چنگا لگے تو اپنا علاج کرے۔ تے اس واسطے کہیں دی مرضی کوئی چندہ دیوے تے بھاوے نہ دیوے، کوئی آوے تے بھاوے کوئی نہ آوے، مگر مسئلہ ملنا ہے تو خالص اللہ دے قرآن والا تے پیارے پیغمبر دے فرمان۔ یہ گل وپار دی ہے کہ کوئی؟ ہاں، اسے وجہ کولوں لوگاں نو تکلیف، اسے وجہ کولوں لوگاں نو اندر دی خرابی پیدا ہو ویندی ہے۔ اشاعت التوحید و سنت والیاں کوئی جرم نہیں کیتا، مگر ساڈا قصور ہی ہوئے کہ جو مسئلہ اللہ دے قرآن دا ہے، جو پیغام اللہ دے پیغمبر دے فرمان دا ہے، اساں رڑے دے اتے چڑھ کے بغیر کہیں لالچ تے تما تے بغیر کہیں اور چیز دے بالکل رڑے میدان دے اتے کھول کے بیان اساں کر چھڑیں دے ہیں۔ اگو کہہ دی مرضی منے تے بھاویں جتھا مرضی آوے او دی وڑ کے اپنا سر بنے۔ کوئی شاید سمجھ آئی کہ نہیں؟ ہن لوگ آدھن اسے وجہ کو اے جناب بڑے سخت، اے کوئی سختی ہے؟ سچی گل انہیں کیا ہوندی ہے؟ سچ کیا ہوندا ہے؟ تے جی اس کڑواہٹ نو بندہ پچا ونجے تاں فائدہ تو ہوندا ہے نا۔ چلو گل ہور پاسے ویندی بھی، توجہ کرو۔ اللہ دے پاک پیغمبر گئے، اجازت منگی، دروازہ کھولیا گیا ہے۔ اتھے بھی محدثین نے فرمایا ہے اتھو بھی ایک عمل ثابت پیا ہوندا ہے۔ کوئی اجنبی بندہ کہیں دے بوہے دے اتے جاوے، جڑ ویلے دستک دے وے تا اگوں گھر دے اندر جڑا ہے بندہ او دے کولوں پوچھے اندروں کھلو کے جو کون تیرے نال کون، کیا مقصد ہے؟ جڑ ویلے پوری گل دا پتہ لگونیے پیچھے بوا تے دروازہ تے آج اسائیں میں کروں تو لوگ باہر اللہ کیا آکسی اے دیکھو سی اج وال دروازہ بندے اندروں کھڑتے کھڑا پوچھ دے، ایویں ہے نا۔ سادہ سارا نظام شریعت دے خلاف ہی چلتا پہ۔ ہن یہ وجہ ہے اج دیکھ گھنو معاشرے دے اندر گھراں دے اندر ول چوریاں تے ڈکیٹیاں جڑیاں نا وہ اسی طریقے نال اج کل وارداتاں ہی ہوندیاں پئے۔ بوئے کھلن، حالانکہ بوا بند رکھنا چاہیے، کھلا نہیں ہونا چاہیے۔ چلو اے وکھرا مضمون ہے، ود کسے موقع اللہ دے پاک پیغمبر دی ملاقات ہو گئی۔ وقت دوئے اسمان دے اتے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ جبریل امین گھن کے پہنچ گیا ہے۔ اتھو اجازت منگی ہے، دروازہ کھولیا گیا ہے تو حضرت عیسیٰ علیہ السلام تے حضرت یحییٰ علیہ السلام دے نال ملاقات ہو گئی۔ وقت تریجے اسمان دے اتے حضرت یوسف علیہ السلام دے نال ملاقات ہو گئی۔ اس وقت اللہ دے پاک پیغمبر نے فرمایا اللہ پاک دی ذات دی قسم ہے کہ حضرت یوسف علیہ السلام کو ایک بہت بڑا حصہ حسن دا دیتا گیا۔ کیا بہت بڑا حصہ حسن دا اللہ نے حضرت یوسف علیہ السلام دے وجود مقدس دے اتے پا دیتا ہے۔ وقت چوتھے آسمان دے اتے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ تے جبریل امین پہنچ گئے۔ وقت اتھے اللہ دے پیغمبر دے نال ملاقات ہو گئی۔ پنجویں آسمان دے اتے چھویں آسمان دے اتے مختصر گل لے آئے، چھویں آسمان تے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہو گئی۔ ستویں آسمان دے اتے حضرت ابراہیم علیہ السلام دے نال ملاقات ہوئی اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دی۔ تے ایک روایت دے مطابق کہ بیت المعمور دے نال ٹیک لا کے ابراہیم علیہ السلام بیٹھے ہوئے، اتھے ملاقات ہوئی اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دی۔ اے چونکہ بیت اللہ دے بالکل اتے انہیں ہے او بیت المعمور، چونکہ بیت اللہ دی تعمیر کرن والا کون ہے؟ بولو، جڑے ویلے بنیاداں وی کائی نال اس ویلے بیت اللہ دی تعمیر اذ یرفع ابراہیم القواعد من البیت، اتھے ملاقات ہو گئی۔ بہرحال اس تو بعد اللہ دے پاک پیغمبر مزید ستے آسماناں تو اتے گئے، سدرۃ المنتہا توڑی پجے جتھے جبریل بھی پیچھے کھلو رہی ہے۔ اللہ دے پیغمبر فرماندے جبریل انہیں تا نال نال پیاند آئی، تاں جو میں ڈٹھا ہے جو
جبریل بھی پیچھا کھلو گیا ہے تے اتائیں محسوس ہویا ہے جویں کوئی عجیب جی کیفیت ہوئے جویں کوئی بدلیں دی جھرمو ٹالی کار بدلی محسوس ہوئے تے اتھے کے آئی اتو اللہ دا عرش ہے تے تلے اے صدرت المنتہا دا اے معاملہ ہے جتو سارے حکم صادر ہو کے تلے پوچھ دے آئین پہ اللہ دے پاک پیغمبر جڑے ویلے اتھے پوچھ گئے ہون مختصر جی گل لے آئے اللہ دے پاک پیغمبر نے ونج کے اللہ دی دربار دے اندر تحفے کچھ پیش کیتے اللہ دی دربار دے اندر جڑے تحفے پیش کیتے التحیات للہ والصلوات والطیبات اللہ التحیات للہ اے التحیات بھی تیرے واسطے والصلوات تمام قسم دیاں عبادتاں بھی تیرے واسطے صلوات بھی تیرے واسطے عبادتاں بھی تیرے واسطے سجدے بھی کلے تیرے واسطے قیام بھی کلے تیرے واسطے رکوع بھی کلے تیرے واسطے سجدے بھی کلے تیرے واسطے التحیات للہ والصلوات والطیبات اس واسطے اللہ نے قرآن مقدس کے اندر بھی فرمایا کہ میرا پیغمبر تیرا شان میں چونکہ بہت بلند بنایا ہے اس واسطے متا کوئی تے کو مشکل کوئی شاہ سمجھن لگ ونجے وہ آکے جو محمد رسول اللہ بھی کھوٹیاں قسمتاں کھڑیاں کھڑیندا ہے محمد رسول اللہ بھی دھیاں تے پتر دیندا ہے محمد رسول اللہ دے نا دی منت منوتی بھی دیونی چاہیے میرا پیغمبر اعلان کر کے لوگاں نو مسئلہ سمجھا دے قل ان صلاتی ونسکی ومحیائی ومماتی للہ رب العالمین او لوگوں میں کچھ نہیں بلکہ میں تھانوں اے پیادا ان صلاتی میری نماز تک دے واسطے نماز دے اندر مختلف چیزاں ہیں اس دے اندر نماز دے اندر حمد بھی آ گئی تعریف بھی آ گئی تسبیح بھی آ گئی تحمید بھی آ گئی تحلیل بھی آ گئی تکبیر بھی آ گئی گویا کہ سبق پہ ملتا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرا سجدہ تللہ قیام تللہ رکوع تللہ عبادت تللہ ریاضت تللہ نفل پڑھنا تللہ فرض نماز پڑھنا تللہ وہ کفایہ والی نماز پڑھنا تللہ سجدے کرنا تللہ بیت اللہ دے طواف کرنا تللہ وہ صفا مروہ دی صحیح کرنی ہے تللہ یہ رکوع کرنا تللہ سجدہ کرنا تللہ التحیات تللہ ثنا تللہ تسبیحاں کرنیاں تا اللہ واسطے رکوع کرنے تا اللہ واسطے نیازاں دیونیاں تا اللہ واسطے منتا دیونیاں تا اللہ واسطے منوتیاں دیونیاں تا اللہ واسطے یہ سورو پکار کرنی ہے تا کلے اللہ دی کرنی ہے دعائے کہیں دی سورو پکار کرنی کوئی نہیں للہ رب العالمین کیونکہ قانون ہے اصول ہے کہ اللہ واسطے اس واسطے سب کچھ پیا ہوندا ہے لا شریک لہو اس دا جو کہ شریک کوئی نہیں ہے اس وجہ واسطے ایک ایک عبادت دا جز تے ایک ایک انداز جڑا ہے یہ وہ خالص کر کے کرنا ہے تک کہ دے واسطے دوئے کہیں واسطے کوئی نہیں ہے تاں کیتا اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے جڑے ویلے ترائے تحفے پیش کیتے ادو اللہ دے طرفوں جواب کے آیا ہے السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ اللہ نے سلام بھی دیتے اللہ فرما دے میرے سلام من تیرے ہوتے ہو میرا پاک پیغمبر السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ تے میری رحمت بھی تیرے ہوتے وبرکاتہ اللہ دیاں برکتاں بھی تیرے ہوتے میرا پیغمبر اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے اللہ سائیاں میرے ہوتے تا ہو گیا تے پچھو میری امت کی دے جاؤنی ہے تاں اللہ نے فرمایا چلو آپ چاکو میرا پیغمبر السلام علینا
وعلى عباد اللہ الصالحین، نال اللہ نے 50 نمازاں دا تحفہ بھی دیتا۔ کتنی نمازاں؟ 50 نمازاں۔ جے ہوندیاں 50 تا ول تہاڈا ساڈا کیا حال ہوتا؟ 50 ہوندیاں تا۔ اگو موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی، موسیٰ علیہ السلام نے فرمایا میں اپنی امت نو ڈٹھی کلا، یہ 50 نمازاں نہیں، اللہ دی دربار وچ درخواست پیش کرو، کم کراؤ۔ اللہ دے پیغمبر گئے، 5 گھٹ گیاں، پھر آئے، موسیٰ علیہ السلام نے فرمایا نہیں یہ بہت زیادہ، پھر گئے، خلاصہ کلام ہے 5 نمازاں بچ گیاں۔ موسیٰ علیہ السلام نے اللہ دے پیغمبر نو آکھیا یہ بھی زیادہ ہے۔ نبی علیہ السلام نے فرمایا میں ہون اللہ کو مزید یہ درخواست نہیں کریندا، اللہ نے ایک تحفہ دیتا ہے تے میں سالم واپس دے چھوڑا اللہ نو، مگر اللہ نے فرمایا میرا پیغمبر اساں جیڑا حکم دے دیوں یا جیڑا تحفہ تے جیڑی چیز دے دیوں اساں انہوں واپس کوئی نہیں کریں دے ہوندے، ونج اپنی امت نو حکم دے او پڑھ سن 5 نمازاں تے 5 دے بدلے ثواب میں 50 دا دے سا، ایک دے بدلے کتنا؟ ہاں تے جو بھی تیری امت دا بندہ ایمان دی حالت نال نیکی دا چھڑا ارادہ جا کرے سی اس دے ارادے تے بھی ثواب دے سا، تے ارادہ کرن تو بعد وہ کم کرے سی تو پھر جی میں تو ساتھ ہو سونے تے سہاگا ہو گیا ہے، تے جے کم نہیں کیتا چھڑا ارادہ کیتا اس نیکی دا اس ارادے تے بھی ثواب، مگر جے برائی دا ارادہ کیتا ہے تے برائی دا کم کیتا نہیں تا اس دا گناہ اس دے اتے پکڑ تے گرفت کوئی نہیں ہونی۔ تو گل دا خلاصہ کلام یہ ہے اللہ نے محمد الرسول اللہ نو شان تے مقام اتنا بلند دیتا ہے، اس وجہ واسطے اللہ دے پاک پیغمبر نے پوری کائنات نو اے سبق دیتا ہے کہ جتھے اللہ دی توحید دا مسئلہ آ ونجے اتھے ساری کائنات نو پیچھا کر دیو، مگر توحید دے اللہ ملا کرن دی اجازت اللہ پاک میں کو صحیح عمل دی توفیق دے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔